کال سربار کی مکی دعا دریاباد ترشی جی اصل رم باب دے دیکھیے فضل و صلاۃ الاثر فضیلت پہ لکھی کثرت ثواب تھا رائے دا پارا ہے اور خاص سبب شرعی آب ذکر گئی مراد با فضیلت ہی چاہ کو وقت مستحبہ کی حدیث نے جریر بن عبداللہ چمنگ نبی صلی اللہ علیہ وسلم سر ناس ناگا ہے او قتل سپک میں تے اوشپا نو روایت گرائی چی لیلۃ البدر وا سوال لسمی پی نسمی سپک میں شاغٹ سپک میں ہی غریبان نظر اولگی تھی دیم روڑی و ذکر الملائکہ کی سلوسا و بنزوس کی کتاب توحید کی بار بار راوڑے یو لسو پنجو یو لسو پنجنس کی فقال انبیاء موتے یقیناً تاسب خام خائین اخبر رب لڑا نوراست پر رز قیامت یعنی بجنت کی دارویت اللہ و جنت کی مراد دے لیکن سنگ چی نے تاسو دیس پک میں لڑا مخاطب برے کے اہل ایمان اور اہل جنت دی دا تشبیح بس کی را دا پدے گر جلا تزامون فی رویتہ پدے خبر کسی تاسو پیو بلوانے ٹیل نہ کوائے پتاسو ٹیل نہ کی پلی دل و قمر خاص کر لیلۃ البدر کی میں نے بزرگوں نے لکھن کسان قدر کی سپگ میں تھا تماشا کی خپل خپل زے کی کوئی سی ٹیل تجت نہیں کیا تکلیف پکے نہیں دغصر اللہ تعالیٰ پدیدن اگر چتا صبح گرن خلق ہے داغور تشبید اللہ تعالیٰ دا مخلوق سرا غرق کو یو وجہ شب خاص کی اور اشارت دیتے چی یو مخلوق دا اللہ دا سی لوے دے عجیبہ دے چپائی کے ازدحام پا خلق نراز با اللہ تعالیٰ بدیدن کے بسراش اللہ تو زامون کی روایتوں کے اختلاف دے لا تضامون ولا تضامون تو میم سر چراغ لے ضم نہ ماحوز ضم ضم ہی پہ اس کے دل جختے دل ادا یا خوشی قدر معلوم نہیں چیتا صبح پیوبل ٹیل نہ کوائے یا اسی قدر مجول اللہ بتا صبح نے ٹیل نشی کہہ دے اور دن علاوہ نور روایتوں کی پری کے ریم راغلے لا تزارونا ولا تزارونا تاؤس ذرا نشی در کے تاسو یو تاؤس تا ذرا نشی در کے اور تاسو ہم نار کا ہے بل روایت کی رامی مراغل ہو پر تخفیف سرا چلا تزامونا لا تزامونا اور تو زویم نہ ماخوذ دے زویم ظلم کو لتا یا کم سے پرے کی راغلے دریا کا پر تخفیف سرم راغل دے اد زیر نہ محفوظ دے زیر ہوئی پروات لا زیرا مراد نظر آ دے بیا اسوی دا دیدن اللہ تعالی دا بسرنگ حاصلی سبب سرے کستا سو وسرسی سی کمزوری نشے پاغمون زبانی سے قبل تلی شمس سے اور پائے مانزل سے قبل غروب شمس سے سار منز اور نمازی گر منز نفف علون پریبان دوام کوائے چی وس عمرسی نظان دے کار تم کمزوری کرائے حاصل دار ہے ادوار منزون ضرور ادائیگی کا ہے
ما سبدارین دا و سبب گرزی دا پار دا رویت دا اللہ پا جنت کی دا گرسوں عظیم ثواب دے پا صلاة اثر کی تو غلبونا مجود ذکر ویل شی اکثر خلق دے اماندنا مشغول شی پا سود دا دنیا یادنو سکارون بو جوانی مقصد دار جنا زان تو سر رکاوٹ میں پیدا کرے سسی نما مجبور کیا مغلوب کیا گیا ماں جاول رسول اللہ صلی اللہ علیہ وسلم فسبح بحمد ربک قبل طلوع الشمس و قبل الغروب بنا پری سے تسبیح و حمد آقا عبارت تے دمونس کولن گرے ہو دا دلیل پری باندھے جس رب دادو منجو نہ فرض دی نہ فرائض ہنور دی ہو لیکن بازو رب باز بانی تفاضل اور کڑیشی کا لیکن دی دیکھی یا رس و فجر کی ممدادی سراشی کہ پدی فضیلت کی سبب در اللہ رے دادو منجو نے شریک دی اگر پدی کے مسلا فجر بیا غرض اثر نہ دا دلیل پری باندھے چنور فرض نشتا بعض محدثین ویلی کہ دا آیت کریمہ و دا رنگ دا حدیث دا وقت سر متعلق دے مخد معراج نہ دا دو منزون فرض صلاۃ فجر اور صلاۃ عصر مخد معراج نہ دا فرض یا اسماعیل راوی پری کی اگو یہ فائلو لا تفوتن نکم نففلو مطلب زبیا نہیں ففلو قوائے نو سمت لب قوائے مان اخبل طاقت صرف کے دپار دی سیدھا منظون استاس ان فوت نشی دا خود اسماعیل پر روایت کی یا دب تفسیر کی قدویم فضیلت اغم در ادوار منظور مشترک دیں اثر اجتماع ملائکۃ اللیل والنہار رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائے نمبر پ نمبر راضی پتا سکی تعقب شرے دا عقبۃ النماخوذی عقبۃ کی نمبر تھا سوک راضی ملائک دشپی اور ملائک دروازی مسلمان نمبر پ نمبر ہوئی دیتا چیدی عام طور سے جمع کی نا ملائک دلیلی نیا ملائک دنہار نہیں پاوق کی ملائک دنہاری ملائک دلیل پاوق کی نہیں اور بعض مفسرین دا داخل کرے اگر اعلان دی چی لہو معاقباتن من بین یدہ من خلفہ معاقباتن دا متعاقبات تو اس یوال پسیر آجی ويجتمعون في صلاة الفجر لیکن بیا جمع کی ادوار قسم ملائک و صلاة فجر و صلاة عصر کی دا دو اوقات جمع شول ثم يعرج الذين باتوا فيكم یا ورخی جی ہاں ملائک ششپے تھی رکڑی بتا سکی اور بولے داس تفصیل لے وہ متعلق دے دا اگر اجتماع دا ملائک کو سرد ماضی گر سبا مانز کی سبا مانز کی جگہ ملائک جمشی ری اخی جا کسان ششپے تھی رکڑی بتا سکی دسوکو ملائکۃ اللیل نو تپوس کئی ددینا ددی رب اور حالدار جی رب پری بان خالم نے خدا تپوس نفس روس راضی دا فضیلت در عباد دا پا رہے جس سرنگ پری خوض تاسو دا ما بندگان بکم حالت کی بارشل
دغه ملائک د لیل چې وایي نو موږ وایي پرې خودلی دی لړ په دا سال کې چې مونږ د فجر کا نو راغلی وو موږ دی ته په دا سال کې چې مونږ د عصر کا دی د عصر په مانځه کې راشي نو شپتی رکی که نه بیا رخصتی د سال مانځه کې نو مقصد دا دی چې ملائک دی په کتابونو کې دی دوه ځله ولیکلی شول لیکن دا تفسیر صرف دریا ہوئے کیا کم یجتمعون فی صلاۃ الفجر ابل چرے یا نبی صلی اللہ علیہ وسلم اغپر خیر مقایستن یا بعض راویان پر خیر اغدار چی صلاۃ عصر چشی پائے کہ خدا دوانا ملائک راجع مشول بیا کمو چې وستی رکړي نو هغې لاړ شي الله ته تپوس کی چې څنګه هم پرېښودل نو دی ماس وی چې مونږ پرېښودی مونځ کوه حدیث مخکې چې مونږ حواله پیش کړه د دې حدیث وا 1455 کې 1155 باب کے مقصد دے امام بخاری ادا ہے کہ وقت دا عصر فی نفسی ممتد دے تر غروب شمس پورے دا مقصد دے ندرے والا حدیث پر بان دلالت کی دیتا نفس وقت ہوئی ذکر پڑے کہ آخری جس سے رہے اغیت وقت مکروہ ہوئی قرینہ دا بعض روایت ہو وہ بعض صورت پائے کہ جی عصر واقعی فی نحصری وقت داسر ممتر دے ممتد تر غروب شمس پورے رد پاشاہ نے کہی جسو کوئی وقت داسر اگر تغیر شمس را ختم شیر ہے اور تغیر شمس نہ تر غروب پورے دیتا وقت محمل ہوئی لیکن دیوانے سے دلیل نہیں کرے جو مسئلہ ادراک دا نائر پر دا حدیث بیا راوڑی دریو جندا دی سرو سو بیا دو اتیا صفحہ کی دو دل روڑی اول رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائی اذا ادرک احدکم سجدۃ من صلاۃ العصر اور امام بخاری یہ حدیث مختلف عبارات سروڑی نورسو دو دا عبارت درکعتن سر آوڑے دل دے بسیجتن سر آوڑے دارنگ پدی کہ من صلاۃ العصر من صلاۃ الصبح راوڑے اور بل وایت کی صرف من صلاۃ راوڑے ایر بار جدا باب دی ہاں حدیث کی مسئلہ ادراک خدا جدا مستقل مسئلہ لوی مقصد بکدا ہے چکل لان کی وطن ساسو یو رکعت د صلاۃ العصر نہ دیت رکعت ہوئی رکعت ہویا رکو تو نو پر رکو سر ادراک رکعت راضی ذکر رکتن ہوئی اور یا سجدتن شیلے ندا ذکر چی اتمام در رکعت پر سجدے سر راضی اور نباز صورت مراد دا سجدے نہ رکعت کامل رہے جو صلاۃ عصر نہ یو رکعت چ اوموند کل اوموند مخ کی دا غروب و شمس نہ اگر دا لفظ دلیل شی بھائی کہ صلاۃ عصر وقت تر غروب شمس پر رشتا پورا جی کی دے سڑے دے خپل مانزل رہا بل وایت کی رہی فقد ادرک الصلاۃ دارنگ والے جملے چچا لاند کے اور سجدہ ہے اور رکعت صلاۃ فجر صلاۃ صبح مقید طلوع شمس نہ دا و پابواب صلاۃ فجر کے ضروری چاہے ندا معلومی جو وقت صلاۃ فجر تو طلوع شمس پورے رہے نقدر شاہ لاند کے نفل یتم صلاۃ ہو اگر رب الوایت کرائی فقد ادرک الصبح ناول مقصد خود نے واضح دے کم دپار دی امام بخاری دل تراوڑے
یو دے دا مسلد ادراک پدی باب کی اصح قول دار ہے ادراک دا رکات من صلاۃ العصر سمانا اغسوک چاہا مثلاً ادو یا بل سے مشغول شو یرشو تھی زاثر تین یرشو پری کسی وریات شورتا او دسو کو نبست مانزد آسر یو رکات وقت و تپاتو وقت دا آسر دم وقت و تپاتو چی یو رکات پکیو کو نو پری مینس کی بیا غروب شمس رائے کن دیوسی چل کی منز و پریدی نکش وقت خبار لار کن خارش وی نا دیو دا اخپل منز پورا کئی ولی اتے مسلاتو نادرے کار سے سریوزے کی مد مانز فساد پتی سر ناراضی کہ امر دے شریعت کر شر حکم کرے تو رامونس پورا کہ یکم روایت کرائی جی فقط ادرک سلات ادرا سورات لان دے کر لان دے دام آنا چاہے وہ کل سورات پورا کہی گیا دس دانا دم جملہ کی یو سر داسی غافل صاحیو یا نائمو راپاسی بس دم وقت پاتری چی یو رکات دا صلاح دا صبح کولش ویک یو رکات ارگلی چا یو رکات دو کنو مینس کی نور رو خود وقت خو خارج شکن خارج دیشی خیر دے لیکن دے و رامونس پورا کئی واجب دے بربانے اتمام صلات اور در داسل کی ادراک و صلات ہوئی داورس اوقات منہی انہا کی دے بر عباس کئی چیز عام و اہل الوس مسلک دار ہے چسوک صلات اثر دغ رضی کئی نو پا غروب شمس سر داموز نم آتی صلات فجر کی نو پا طول فجر سر داموز نم آتی اگر چیز آدھا شاہ ببارکی جی پا نوم یا پنسیان سلان دا عمل شو قصدن یو سلی کڑی نو قصدن تم حکم خو شامل لے لیکن گناہگار دے دے وہ منز پورا کی لیکن گناہگار قصدن دا تاخیر کرے گا پدی کی صرف دا احناف و قول بل شان دے عقید صلاۃ عصر بارک کی ٹک دا بڑے حدیث عمل لے کہ پا غروب شمس سران دد منز اگر فاسی دی گئی نا لیکن طلوع الفجر کی آئی ہوئی چپ طلوع دا فجر دد منز مات شا نا پائے کہ پدی جملہ عمل نشتا داد امام ابو حنیف رحم اللہ بزاد خود نقل نشتا رہے عروس صاحب شر وقائے وغیرہ ہی دا ذکر کری اور تیرہ بیا یہ وجہ ذکر کرے چونکہ بل طرف تا حدیث صحیح تا دا کراہیت دے وقت وقت دا طلوع شمس وقت دا غروب شمس پدی وقت کی منس کول سی راہ مانا جی کا پدی جملوں کی دائے حدیث سر تعارض را رہے تعارض بار آ گئی یو غلط تعبیر بار ذکر کرے شزا تعارض تساقتا یرجو الی القیاس ڈیر بے دبیا نسو سبارہ گدا نہیں ویل پکار اسی دخل کو بخبروں کی تعارض رائے شندوار ساخ دے کا یہ تو پری وانے نن زمانوں کے علماء احناف رد کرے بڑی خبر کہ نصوص کو ساختی گی نہ دے سا مطلب سیدھا ساخت کے اوقیاس سے رجوع کے نہ بھی لگا توجیہ کرے چین رائے دا مطلب دے جزا تار تساقتا مانس رجوع کی قیاس مانی رجوع کی ہر نست چیز قیاس سر مطابقی اور تعبیر غلط دے بار سورج سے تساقتا اب ساقت سے رجوع قیاس تو لے گئی دام ادم نے سے نست اور تو قیاس پسندی نہ پتے دوارو نصوص کے بعد ہر نس پسندی چیز قیاس سر مطابقی ناگر قیاس سر مطابق دار ہے
چې د مازیګر مونږ آخري وخت چې دی سړي شروع کړو نو وخت مکروه کې شروع کړی نو که رموز د ده نه دا نور د ده باندې غائب شي نو خو مکروه ناقص شروع کړی نو ناقص ادا اوس خیر دی او هر چې وقت د فجر دی خو ټول کامل دی نو پای کې یو رکعت د په کامل وقت کې وکړو او بیا دبان طلوع د شمس سرالن وقت من ہی انہو پر آغے مراد دار چاگا منز فاسد شا نو دا قیاد دامے دا وجہ نا چا حدیث دا اوقات من ہی انہو دے دے مخکنی جملے سرا قیاس دلی تقاضا کی چا عمل پر اکڑیش پدی حدیث بانے او پدی رسنے کی قیاس دلی تقاضا کی چا پارا حدیث دا نہیں بانے عمل اکڑیش او دار پادشی لیکن ہم جواب کو جدو مصر ہو لکھو گوائے دا یو نست کامل لو غم نست کامل ٹک دا رشتر جبائی کے عموم دے دیت شامل لے لیکن دا اصول لی دا حدیث بلکہ دا فقہ مشتا دا عام و دا خاص منس کے تعرض رائشی لیکن نسین دل دیوشان نری دوڑا عام نری نو کارل چی تعرض رائے نو خاص بانے پخپل خصوص کے عمل ہوگا اور باقی بعموں مانے پڑے گا تو ٹھیک دا اوقات من ہی انہو دی اس صلات دا عصر دا دغ روزی اس صلات دا فجر دا دغ روزی اگر پکے نفاسی دی گیا نور اوقات نور منزونہ پڑا ہے وقت کی من ہی آئے نہ مانا پکار رہا اصحت تحقیق خدا ہے اگر چی بعض اہل علم دیر پارا بیان نور توجیات کری اگوی چی ادرکانا مراد دیدے کی اغسل ادراک دا اہلیت تے خضوا حائزوا اس پاکشوا اللکو نبالغ اس بالغ شا ادوم وقت پاتے دی چی یو رکات دا فجر اثر پا کی نو دیدے کی فلیو تم صلاتو کی دا توجیہ نکی دی ہاں ابل کی کئی چی فقدت ادرک صلاتو دی سری رامون جلان نے کمانے پہلے فرض شہ دا توجیہ دکڑی آدھر جی دا توجیہ مقریب دا ٹھیک دا لیکن دا حدیث دا فلیو تم منا خلاف دا اور دا ثابت لفظ دے حضر ام توجیہ دا شاہ دا جماعت سرا لگو لنے موز جماعت کے تو دماجیگر مانز کی اور رکعت دلان دے گا دری رکعت اب اور سرکا ہے فجر کی امداد سے اکڑا پری توجی سوالدار جدا خبار مان سکے ماسپخین کی امداد سشتا ماخام کی مشتا ماسوتن کی جواب کی جو ٹھیک رہو لیکن پدی کی دفد وہم مقصد ہوا چونکہ عرس اور بسی وقت مکروہ راضی کا نا ذکر دل تخصیص نبی اسلام کرے وطن تخصیص مقصد نہ ہے پاغم پاغ صورت کی چلی عید پارا فلی اتم سلاتو اور ادرک سلاتو ادور تو شامل دیشی امام تحری دا کرے لیکن سخت دار سے اگر جدا حدیث دے اگر امام بخاری رس باب روڑی سے باب من ادرک من الصلاۃ رکعتن اگر جدا شیر من صلاۃ العصر من صلاۃ الصبح جدا رہے ہر حدیث تو پارے جدا جدا محلی اور پس یہ حدیث دعا حدیث سے لیکن مضمون اصل کیا ہو رہے صرف رائے بتعبیرات کے اختلاف ہے ادا حدیث داوکل راجی پر فضائل ادر امت کے چادر سو ادو کے آج ذکر کی اور سلور سو یو نوی کے دارن وہ سو یو پنزوس کے اور یولس سوا دولس دولس کے حکم نام مکن حدیث چپائے کے اثر کی اور تمثیل لے اور تمثیل کی فضیلت دے امت مراد دے لیکن احادیث دے نبی صلی اللہ علیہ وسلم دا مکمل شرع دے کا نا پر ایک صرف یو مسئلہ نہیں صرف فضیلت
بلکې تشریع د دې مسلې په کې راغلی چې وقت د عصر تر غروب پورې ممتد دی. هغه دا راځي راوی عبداللہ مسعود رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائے انما بقاؤکم فی ما سلف قبلکم من الامم یقیناً ساس جون مخاطب پری کہ صحابہ نہیں مراد کل امت ہیں خطاب خاص مراد تنانی ساس جون من امتیان پا نسبت دہانے چی تیرشیری ساسو نمخ کے نور امتونا اگر سمرد کما بین صلاة الاسر الى غروب شمس اگر دمرد لکہ دو عصر نیچ والی تر غروب شمس اور نسبت والی تیرشیر روزی تا تلتا کرو منصوب اللہ حضب کرے منصوبی لے تو منصوب الی ذکر کا شفی ما سلف قبلکم معنی بالنسبت الی ما سلف ددوی کما بین صلاة الاسر الی غروب شمس بالنسبت الی النہار الماضی فنسبت سر دغر وسط والی جکم تیر شیر سبانا وسط رو شیر ناغش والی تر مازیگر پورے اندار دیر وقت دے پا نسبت دما زیگر غروب شمس پورے کم دے گا سمانا نور روایت المعلمین چی دے امتلا اللہ تعالیٰ کم وقت ورکڑے پا نسبت دمخکانو اگر اس معلمین اس تشبیح صرف پدے کہ پا وقت کے نا بلکہ تشبیح اصل کی پا عمل اور رائے پا اجر کے نا اوتی اہل التورات یا تورات فعاملو دو سا تشبیہ ہے ورکش تورات والو تو تورات مکلف شل فعامل نئی بڑی بن عمل کو کو حتی ازن تصف النہار حتی کی چکلا روز نیم شوا نعجزو دی عجز شو دائر عمل کو لنا دادا سے حدیث یہ بڑے کہ اب تشبیہ مضمون سر مخلوط کرے تو گڑبڑ کار ہوئی لیکن اہل عرب پہ اہل زبان پہ پوئی ماندار چکم تورات والو ندائی مشابات داشل لگر سبا دا مانزن چی شورو کی تر نصف النہار پورے نبس برائی دے مثال دارے لکے اور سڑے مزدور دے آغت ہوئے تب مزدوری کے دس سبا دمانزن تر نصف نار پورے استاب یو دین آلی ہر کلی چھ نصف نار پور رول سے ندے عاجز شا دلتم دا تورات والا عاجز شل گور عاجز بے عام دے بجانب دا مثال کے خواہ عاجز دا مانا بجانب دا مشبہ مثال چھے اخو دا مانا جا مزدور ستڑی شی زن اور کار نہ کم رگ زما خیرات وہاں پہ جانب ذریعہ مشبابی کی ایک جلس ویادہ مانا ہے چھے دی اکثریت عمل پہ تورات پرے خود کا یہ وقت پرے کو بے پرے خود یادار عجزو مانے عمل دا تورات دا دین پادش پہ سو دا نسخ پر آتلر دا انجیل سران انجیل سر رائے اکثر احکام منسوخ شل نور کرش دی تا یو یو قیرات اگر نصب دستو دست دا درہم دا ہوئی دو لسم ایسا دا روپے دا مسلم دے مزدور سرا دا اجرت وضع کرشو نسو موتیا اہل الانجیل الانجیل بے انجیل والا انجیل ورکرشو چھ عمل پہ کوئی ناوی عمل کا ممتد تر صلاة اثر پوری دا اس تمثیل شو معنی اگر عمل کا تر یہ وقت وقت پوری آ وقت دا سو لگر ما اسپخین تر ما جگر پوری وارے ندی کہ ما عجزو ایک جس عمل پر خود
یا منسوخ شو آغا دی سر ہم حسب وعدہ اور کسی خیرات خیرات نگورا دے تشبیح دے بل مزدور سردہ چی مزدور را گئے آغتا ویلی شو ماسپخین نمازی گرہ پوری کارو کہ وہ خیرات بدر کو آغا ویخا نصم اوتین القرآن بیا مونگ تا قرآن را کرے شو نمونگ پائے عمل شورو کو تر غروب شمس پورے نگر اصل غروب شمس اداما نے جزم گا عمل مقام سے راخو اصل کی دے پور دے چیزا روز دا دنیا ختم شی بے آخرت شی گانا لیکن دیدے کے مقصد دار ہے کہ مشابہ ہی امونگا پاوے چا سرا کیا مزدور تویلشی زمان زیگر نا ما خام پر ادا کارو کا طالب دو قیرات درکن فروتینا قیراتین قیراتین نسو کلا سبیل تمثیل شا مداغ تمثیل دے چھے تمثیل و مضمون اوبر سر مخلوط کری ہاں فقال اہل الکتابین اے ربنا آتیتا ہاولائی قیراتین قیراتین و آتیتنا قیراتین قیراتین و نحنو کننا اکثر عملا دے دو کتابون والاوی چی یرا واتا دقی امت رستنی تا گورا دو قیرات دائی پا عمل ورکر من تریہ وراکر من خود دین پا عمل کی زیاد کیو گورا دا قولم تمثیلی رہی دا قول نہ نکرے و مراد دارے نے کہا دو مزدوران آیا مزدوروں میں اعتراض ہو کچھ زمان کو دیر وقت تے گورا ماسپخینا تر گرمے پورے آگا بولے گو زمان وقت تم دیر دن ماسپخینا تر مازی گرہ پورے نمان من لدی یو یو قیرات راگا دری خود مازی گرہ تم آخام پورے لگ وقت ندی لدی دو قیرات اور کر نقال اللہ عز و جل نام اللہ سبیل تمثیل اللہ او فرمائے المانے او فرمائی دری بجواب کیجئے حل ظلم تک من اجرکم من شے ایا ما کم کرے استاسو دس ثواب موعودنا من شے سے حسا مانے ما اجتاو سر کم معادہ کرے وامن نہیں در کرے سر نقصان مسکرے دے نقالو لا دیوینا دارے گا مزدور تو ہے تا سر من لوس کرو جتا ما ماسپخین پڑے پڑے قیرات کار کہنے والے قیرات ہم نہیں در کرے سا یہ بلتا ہم درسی ہوئے وعدین ہم خلاف نہیں کرے ہاں اس یو تن دے چھ لک کار اکڑی یو مالک آغل دیر مال ورکی نو قال و هو فضلی ہوتی ہے من شاہ دا خود ما فضل ہے ورکو میں چار سوک میں خوخی ستاس بڑی کسی کار دے گورا ظاہری فضیلت در امت پہ بیان شا کہ دیل اللہ تعالیٰ پلگ عمل دیر ثواب ورکی دیس ادا اول حدیث میں ہو دے گا اصل کی دوار یودی ہو صرف دائے تعبیر کی اختلاف دے اغم دار خدا ابو موسیٰ شر جنان ہو روایت سر لے چقال مسل المسلمین والیہود والنصارا دا تصریح شو دا تمثیل لگا مسلمانان چی دا امت تے یہودا نسورا مختنی پشان دا حال دے یو سری دے چی مزدور ایسی نیولی یو قوم آغا قوم در پار کارون کی کار ترشپے پورے من اعلان خدایی چی علیک زمان دا کار بشپے پورے کوئے مخام پورے نسکر سانو دا این عملو کو ترنصف النہار نو دا عجز دے جزار دیوے زمان عجد نہیں شستا عجد تم مستری شو بس مطلب دا ہے کراکے راک گنی نور منکار نشو کو لے دا مطلب ہی نو مالکو لے گیا خول اول کی قیرات گنا نو بے اب مزدورے سر اونی والنور کسان چراشے دا کار نمگڑے پا رہے تاسو ہو کہیں کامل کے تاسو باقی وزد و تاسو تپار باغی چی ما شرط کردے
نگر شرط مخانو سرم لگولو ادبی سرم التے نے ذکر کرے اقم صرف خیرات ندی اعمالو کو تردے پوری کہ وقت صلاۃ عصر را گئے ندی استار پارس زم دا عمل اسش ازم استاجر دا جد نشتا ستڑی جمونگا ندی گا مراد دی چھ دی لشرط خور کا بیادی سڑی نور بل قوم کو مزدورے سرونی ہوں گور اور ضروری کار پاتے رہے نہ عملوں کو دے نور قوم باقی روز تماز کرنا حتیٰ کسی نور غائب شو اور حاصل کری کامل اجر د فریقین داغی یو یو نے ددی دوش ول کر دعا کمل دی دعونا واقعی تعبیر سے مکیا حدیث ریوزہ کی نو بیا تمثیل تن واضح کی گیا پری کی معطار امام محمد رحم اللہ اخبل کتاب پسر کی حدیث راوڑ ہے اور امام ابو حنیفر بار دلیل کا زول ہے اغداوی سے مون زمازی کر ترما خام پورے دا پکار دے دا مسلین نشاتا چی مسلین تو رسی سورے نبیا با مازی گر داخل چی ما خام پوری اولی پدے کی دا سار نچو والے ما سبخین پوری وقت اگد دے اخواقی اگد دے بیا دا ما سبخین دا مازی گر دا وقت ام اگدو اور دا ما سبخین مازی گر نا تر ما خام پوری لگو زکر دی ترازو کو کنا مخکنی حدیث کے تیر شول جدی زمون پا عمل کی کم نہیں کم سمانا معنی وقت دا اصل نہ مغرب پورے ہو کم والے دا وقت دے نہ آپ گیا تفریق امام محمد چدا کم والے دا مازیگر نہ ماخام پورے الگ راضی چی مازیگر دا مسلین نہ شروع شی اگر چاہ سخدار چی امام محمد ہوں دا قول والے عمل نہ اکڑے پخپلا اور فتاو کے بعض امام ابو حنیفہ فتوا ذکر کرے با مخ کے قول کہ نہ اثر د مثل نے شروع کی لیکن مشہور احناف کے دار نہ بس د مثلین نے شروع کی اوئی خوشحالی کی بڑے عزیز چیز گردا شریف سے بڑے کہ وقت دا اثر ما بین الاصر المغرب کم دے کر میرا پخپل تجربہ ہو کے ہم آکڑے تجربہ حرم کے سو کلون متواتر کہ ماسپخین آئی خوار بانگ پاول وقت کی بالکل اول سر کہ کر ماسپخین وقت داخل شیر داغینہ تر مازیگر مثل پورے جی کل مثل پورے شی تردے پورے وقت داغی ہمیشہ زیاد تھے دائیں چر دا مثل نہ شورو دے تر غروب پورے مدوں چوڑی کے کلر ڈیر زیاد والی محسوس کی او پجیم کی رائے نے لگ کمی وہ بعض صورت بیام پنجلس منٹا یا شل منٹا فرق راضی مسلح نوالے کو ڈر راضی لیکن کدم مثل نوالے اثر ترما خام پورے دا بیاہم کم دے دائے زہر دا وقت نہ بیاہم نہ کم تشبیج بڑے حدیث کی رنائے تو نقصان نہ رسی کا دن کم دینے والی میچ خام خام مثل دی استلال مسلین پار دے نے صحیح کی خر دو منظور اوقات کے بیان کی ضرورت ہے منز چاہے صلاۃ المغرب دیں ادھر بار امام بخاری بس دو باب پورا کڑی اول باب دے باب وقت المغرب وقت المغرب مراد یو خدا نے سے وقت دا مغرب دا کم وقت نے شروع کی دخ ظاہر خبر آ سیو دا غروب شمس نے شروع کی دی بن استدلال تاجد نشتا ادویم خبردار شخا دا وقت دا مغرب بیا سمر ممتد دے آئے امتداد شتبر کی اوکے نشتا پدی کی بے اختلاف دے کہ بعض علم و بعض امام شافی یو قول اداؤ چھ وقت دا دیر
ضیق دے بس صرف فرض و سنت چپ کیوں کہ یا ختم شو اور ایک بڑی دلیل سی حدیث جبریل کیا ترمیزی کشتا کیا حدیث جبریل کی اگر دو وقت دو رض منس کرو لیکن ماقام وقت نہ بدل کرے برو انش ماقام وقت کی منس کرو ننم پائے کی اوکو لیکن دائیں رست و احادیث تفصیلی چسر آگلی دی ہم حدیثی نظر چکم حدیث صحیح پائے کہ مخالفت راشی دا حدیث جبریل نہ اب دلیل پری بانے سے منسوخ شیر حدیث جبریل پدا حصہ کی ندیرے کی روایت دلالت کی پری بانے کہ پا وقت دا مغرب کی پائے کہ امتداد شاہ تر غیبوبت و شفق پورے انو روایت سنن کشتر شفق اور بیا شفق دو قسم ہی یو خو سروایت ہوئی بل بیاست ہوئی پائی کم دے صاحبین و مسلک دے بازی علی المداو یہ شفق سروایت ہوئی تاوئی دے لغت خبرم نا امام ابو حنیفہ رحم اللہ ہم پائی کی ویلو چینا شفق ویلی کی اگر بیاست سپینوالے دوارو تاصل کے سخداری سے دوارو تے شفق ویلی کی ہے غیبوبت و شفق مانے چھ شفق پدوارا مانے بانے تیر شی پدی کے بعد اہل علم خپل تجربہ ذکر کرے چھ دا غروب شمس نوالا تر غروب دا شفق اول پوری اندازتن 50 منٹ جوڑی گا 10 منٹ کم یو گھنٹہ اندازتن او کہ غروب دا شفق شفق بیاس والے کا نا بیا یونی میں گھنٹہ جڑی نما خام نماز ختن پورے اور داروس و تجربہ بلکہ کار دال تو حرامین کی چاہیے دما خام مانزنا یونی میں گھنٹہ بعد ہمیشہ نماز ختن بانگ ہوئی اشارت جمعہ کے نماز ختن وقت نہیں داخلہ ندی باپ کی مطلب دے امام بخاری آ خدا رش وقت دا مغرب ٹک دے دا غروب شمس نے شروع کی اچون کے بل باب پکنے راوڑ نے اشارہ دی تھی کہ نبی صلی اللہ علیہ وسلم ہمیشہ پاول وقت کی مغرب کر دے اور لیکن امتداد اشتر تر وقت دے عشاء پوری ہر کہ کہ امتداد مقصد ان ذکر قال عطوہ قود روڑی یجمع المریض بین المغرب والعشاء مریض سی اگر ماقام ادما ستن مانزے کی جمع کولش پورا مریض پر خاص نا دا مسافر جمع پارا کو سری حدیث دوس برائش دا مریض دپار بازی روایت شتر بازی دا قیاس کی پر سفر دا مسئلہ دیجئے کہ روڑلو کی دا مطلب دے چیزے دا مغرب شام مینس کی ولی جمع کولشی یا خودی ہو جانے چھ وقت دا مغرب و دا عشاء یو دے ایادار چھ مغرب قریب دا عشاء تا دا دوسرے مدب غور رہے چھ وقت دا مغرب ممتد دے تر عشاء پورے نائس رہ جمع کولشی حقیقی یا جمع سوری اللہ سبیل اختلاف یا اول حدیث روڑی ذرافع بن حدیث رضانو چاوئی منگ بمونس کو دا مغرب دا نبی صلی اللہ علیہ وسلم سرا کو بمان فارغ بشو یا بو گزے یا تن زمونگا مان خپل کور تا بروان شا ندبا لیدا زینا دا پریوتلو دا غرزیدلو دا غشی دا مانس کل کل مثلا دیش فارغ شو غش بے ویشت یا فرس کدا سے لگے چھ غش سڑے ہوئی غش چھ کم دے پروزی دروازی سڑی دخکاری پر آنا کی گا دوڑا اکیا آزے کے پریوت
نار کرے چې داسې رڼا وه چې پای کې مواکو نبل سړي د ښکاري دلیل شي بریوانی چې تاخیر د مغرب نبی سرم تر تیرې پورې نه کړی ادی کہ بالخصوص ظاہری رد پشیگان ابھی وہ وقت دا مغرب آگے سے کل استوری اخکار شی استوری اخکاری کرے سے تیاری سی نو رنا کئی آ گیا تاخیر مسلک دے شیگان دے نور عالم و اتفاق دے بڑے لیکن دا دی امام بونیفا رحم اللہ نے سے نقل دی سے تعجیل دا مغرب حب دے نور نم دانا خلا خود تعجیل دا حبیت دا مدب نے چمک کے دور کا تمکو ہے دا امام بنی فن دا رس تو خلق اور بسی جو کر بھائی مغرب کی تعجیل احب دے نو دا دور کا تمکو ہے ماں بلکہ من فرض ضرور کہ نہ ظاہر صاحب کرام کائی نفلی رو جینے والے وہ کفرزی نہ افطار ہو بلکہ افطار دا تام بے دا صلات نمخ کے کہو اور اس براشی جئی دور کا تم کول نو تعجیل پا مغرب کشتا لیکن دا دو رکاتو من پائے کی نشتے چی دا دو رکاتو نے نہیں دو من واجی مغرب کی داخل شل کر جسم دستی ہوں دوم ردا چی دا سی دا پارے جویا طریقہ ہی دا رکتین دا مغرب چیری دا پا تادہ سر پکار دی زر لیکن دو رکاتو دا سار چی اغم زر کی پکار دی سنت پائے کی دائی چی زر ہو گئے یا اگر دو رکعت چې کله سره مسجد ته داخل شي او د خطبه وخت یې نو پائے کې تلوار پکاره تعجیل دانش به د وګدو وګد کی دام نا بزر زر کې د پاره سره تاخیر په مغرب کې ناراض بل حدیث هم ده چې قدم الحجاج حجاج بن یوسف د عراق والی غزولو دے یار کل چی اور زل راغ ہے سمانا سران ہے خود دبا امامتی کو الگرے والیو کا منظور رہ گئے پتاخیر سرک والے بنی میں یو کو عام داخلو دبا کھڑی زیاد نقصان کرو جموں گا تو جابر زران تپوس کو اوقات رسولات چتم تو بیان کر کے نبی سلام اوقات سولاد سو اگر تو فرمائل چی نبی صلی اللہ علیہ وسلم منز زہر بکو پا ماسپخین کے حاجی رضا ہمارا تیر اول وقت تے منز ماسپخین پا اول وقت کے کو گرمے کے میری تفصیل مخی تیر شے ہے اور منز مازیگر بکو بدا شال کی چنور با بالکل صفا ہو صفاوی دے چی خبال گرمی بکی اور رنگ نہیں بدل شے نمون دما خام بہ کو بس ازا و جوت کل بچی نور غائب شو دا وقت دا مغرب شکا و جبت جنوب آ قرآن کی راضی راپر اوتل غائب کیے دل ندار نمون دما سکتن بہ کو احیانن و احیان احیانن ہا کدا و احیانن ہا کدا کل داسی و کل داسی دس سمانا اور پسی ہوئی کل وہ جھولی جل مرگری چراغون جمشی بو ناج جل ازر بہو کو کل بہولی جل چاہی ابتا کرو ناخر تاخیر بہو کو اخرا نمانا دا خلق و دا کسرت دا جمع بلے حاض بانے تاخیر پس صلات کی جائز دے بلکہ غور ہے دا خبر ہے جنہ بس وقت والا کیا اس کا سوک راضی ہو کر نہ راضی داس التزام دم عالم یلزم دف شرح وقت یہ خیر اس خلق نے دلا رہی سر کہ سب رک وہ صبح منز صبا بہ کو کان و کان و شک درائی دے یوسلی ہا دے صحاب و بدا منز کو نبی صلی اللہ علیہ وسلم آمونس کو بے غلط سن پتیار کی اب تیار سے رنا سر یوزیشی ہوئی ہاں خالص رنانا اور اس سراج فجر کی راضی
دا حدیث په بعد وقت المغرب کی دوڑا روایت ہو حدیث بارا استام ذکر کی بل حدیث سلمہ رضی اللہ عنہ چې موږ ومونځ کو د نبی صلی اللہ علیہ وسلم مغرب اذا توارد بالحجاب بس کله چې نور به پټ شو په پرده کې قرآن کې دا تعبیر شته توارد بالحجاب مرادار بس پاول وقت کی کہو گا نا ماقام اب روایت سے آپ پرون دیر شو عبداللہ بن عباس صلی اللہ علیہ وسلم سبعن جمیعن و ثمانین جمیعن دل تو سبعن کی دا داخل لیجیے ماقام کرے در رکات ماسوتن مجھے اور سرسلو رکات کرے تاکیف دیسی ہوئی جمع سوری کرے جا اغم دلال کی بری سے ردوار وقتوں نے ابل تنز دی اور دل کی ظاہر درددار ذکر کدا مطلب صرف جمع حقیقی بار وقت المغرب سر بیا تعلق نہ لری دوں اعلی تعلق ہی شدہ وقت بیا بنا رے پہ عذر کیا مکم ویل اونچیا سہدار سے نبی سم دے عذر پہ بنا کار کرے ہمیشہ نہ نکڑے اور مغرب متعلق دا باب دا تسمیہ سے تعلق لری وہ صرف تسمیہ کے مقصد من رہے اغدار چھپا اوقات کی اختلاف دے ہر کل اختلاف دے نہ دا خلق مغرب تے عشاء یا عشاء تا مغرب ہو مناسبت دار دا باب ہاں کہ درد کی پہ اختلاف دا اوقات دا مغرب و دا عشاء چا مکرو گنا لے چھ مغرب تا عشاء ویلی کی اسد ال حدیث نہ استنباط کی دکر کراہیت عبداللہ مزنی نبی صلی اللہ علیہ وسلم فرمائے لو غالب دنشی پتا عثمان بانڈ چان خلق اسی پہ قبضہ کولو دنون دمانزستا سوچ مغرب دے دو غلبے پسلے کی چالا راشی کا نا چتا عثمان دی غالب نشی مانا داشے دن قبضہ نے کی غالب نشی باندھ شان پا قبض کولو دا نون ستاسو چی مغرب دے چی دا نون دن ختم کی ولی باندھ شان با دیتا عشاء وے ذکر دا باندھ شان اشارہ دیتا قرآن کریم کے اشارہ کرو چی عرابو کی جہد زیاد دے نا پوئی اور دا دعوی دا دین دیر بعید دیتا نتاری جاہلیت نے شورو کا شتا زمانی نہ دیوا مغرب تا عشاء وے ادی مانا لو گئی تو قتل سے بس عشاء میں لکھی تیرے تھا جستر گوانے اثر راش پہ نظر بانے آئین شین یہ بدی دلالت کی گنا لیکن ارگر اسی شریعت کے ددی نندے المغرب نگر جاہلیت پر طریقہ مانے دیتا عشاء ہوئے رشی نبیاب تلبیس راشی بین الوقتین دو جن نبی صلی اللہ علیہ وسلم فرمائے لی چیزی بتا سو غالب نشی گوارے چیزا نہیں کئی رہا غالب کے درنا دلالت سے پریبانی سے عشاء تا مغرب ویل مکروح ہری مغرب تا عشاء ویل دا مکروح ہری کرنا منع کرے دینا نبی صلی اللہ علیہ وسلم دا اطلاق مکو ہے اور طریقہ جاہلیت پر ایک دے ہاں اور اس مغرب پس سے عشاء خدایا متعلق تقریباً ناتا ابواب ذکر کئی تر صلاۃ فجر پوری اول امک کے باب سر ربط دے لگ سنگ جی جو تلویز کے در معامل مغرب عشاء کے پر تسمیہ کی لیکن بائی کی صراحتن نہیں موجود ہوا حکم کڑی امام بخاری دغسی اوبل خد پا اسم کی پا مابین عشاء و عطامہ کی کہ بانشان بدے تو اکثر عطامہ ہوئے اور سری شریعت کے قرآن کی ممبار صلاح دل عشاء سورہ نور کی شکا دیتے عشاء ویلی
پدی کی امام بخاری دا فیصلہ نے پھر جاتما ویل مکروہ ہے اگر چھ باز ویلی دا چھ قرآن کی دیتا ہے شاہ ہوئی تا سوتا ولی آتما نونگ دے وہ چونکہ احادیث اس دے ذکر گئی چھ پائے کی ذکر دا آتما مشتا ذکر دا شاہ مشتا دلال کی بریبانی چھ پدی کی دا جواز در دوار امرو اگر چم داغل شو سرچی آتما ویل و خلاف اولادی مقابل دا خلاف علام جائزی کا خلاف علام جائزی دیزی کوئی باب ذکر العشاء والعتمتی و من راہ ہوا سیان عشاء و آتما نم ذکر کول راہو زمین ردوار تراجے ذکر در ردوار و فراخ رہے شرائن جائز دے گناہ بکی نشتہ ذکر گناہ ہو نشتے لیکن قال ابو عبداللہ اور رست دے ہوئی ہاں اور دے دیر پارا اس دیر حادیث و ٹکڑے روڑی دے تطراف الحادیث ہوئی چپائے کی شام مستعمل شو نہ آتما مستعمل شو رہے گا سنگ یو روایت دے ابو رضی اللہ عنہ ہوئے عن النبی صلی اللہ علیہ وسلم اسقل الصلاة للمنافقين على العشاء والفجر وقال لو يعلمون ما في العتمة والفجر ده حديث راوله معلق نور بيروس بيراولي خبل زيكي ورپسين نوي صفا كي براولي دير درون موز پا منافقين وصل العشاء والفجر ده دوار اوقات کے منافق خلق عام طور مانزل نہ راضی اور جماعت نہ راضی ندارنگ نبی صلی اللہ علیہ وسلم فرمائلی کشر پویدے دا خلق پہل میں تفسیری دہر ثواب چپنے ماسکتن کرے اور سبا کرے نو آپ اٹکے حزب کا نوراتلے بدی اور تاگر کے پخار پوس ہوئے ولو حبوان دا حدیث بدے روسو نوی صفحہ کی روڑی ہاں فضل الصلاۃ العشاء بالجماعت کی پتہ کہ وہ آتما لفظ رہا ہے کہ نبی صلی اللہ علیہ وسلم آتما لفظ استعمال کرے دوسرے امام بخاری فیصلہ گئی کہ وہ الاختیار ان یقول علی عشاء اختیار معنی اولاد دارا کہ سڑے دے دیتا عشاء ہوئی تو قرآن کی منبار صلاۃ العشاء ہوئی لی نو قرآن کو اقدم نے حدیث بانے کا ٹھیک ہے حدیث نے مصرب جواز ثابت شی اور قرآن نہ بس ثابت دے اصل نم کرنا چاہ عشاء ہے نورم نقل ذکر کی نقل شیر ابو دا ابو موسیٰ شیر زلان ہونا کننا نتنا و ابو نبی صلی اللہ علیہ وسلم صلاۃ العشاء فاعتم بها من بنمبر پر نمبر رات تو نقبل دیرے دے زین لگ لے رہے دیرو نبی صلی اللہ علیہ وسلم تبرات تو کلد صلاۃ العشاء پا وقت کی ناغت تاخیر کو پائے بانی اور زل دیکھ اگر کہ لفظ عشاء ذکر دیں لیکن آئے پسی دا ذکر آتما بہا احتام دلال کی پو اطلاق دا آتما بان احتام اصل کیوں دیتے شدی با اوخان راوس اوخ راوس کے نا وقت آدش پہ پتیار کی ناغین بے پہل لشل نو تیار بش وکان کم تاخیر چی بسور دا حل دو خان سر راتن دیتا اعتام ہوئی دا حدیثم روس و فضل رشاہ کو دے روڑی حلتا متصر کئی با درین دار عبداللہ ابن عباس و عائشہ رضی اللہ عنہ ما دوار ویلوی اور حدیث کی آتما نبی صلی اللہ علیہ وسلم بلا عشاء نبی صلی اللہ علیہ وسلم اعتام کرے پر عشاء سرا داوگت حدیث پر روڑی روس و انوم قبل العشاء لمن غلبہ کی ہاں مطلب متصل کی دارنگ بازو اہل علم نے روایت کی دا عائشہ رضی اللہ عنہا آتم النبی صلی اللہ علیہ وسلم بالعتما اعتام کو رسول اللہ صلی اللہ علیہ وسلم پا عتما سر رسوالے کو
دا حدیث ہم دے روس بروڑی با خروج النساء المساجد یو سر نل صفقے چلی روس تو کو نہ عمر و تواز کچھ واڑو دش اور زنان دش بھی بیان بھی سمرا ہے دان جابر زنان ہوئی جکان نبی سن وسل العشاء دا حدیث جابر کو چلی گئی جی کہ عشاء لفظ دے دارنگ ابو برزر زنان حدیث تھی چھو نبی سن یواخر العشاء تاخیر العشاء بے کو دام کے باب وقت العصر کے دیر شیر اتو یا صفحہ کی النصر زنان ہوئی چھ اخر نبی سن العشاء الاخرہ نبی صلی اللہ علیہ وسلم عشاء الاخرہ آخر لفظ وسلم گولے بعض چی احتراز راشی دا دینے چی بعض خلق عشاء مغرب تم ہوئے کنا دا تاخیر حدیث رست وقت العشاء الی نصف اللیل کے برا اوڑی تھا ردون کی صفحہ کی حدیث ذکر دا عشاء لفظ دے دارنگ ابن عمر ابو ایوب ابن عباس زنان ہم اغیویلی چی صلی نبی صلی اللہ علیہ وسلم المغرب والعشاء داودی مجموعی حدیث تھے اور تفصیل ددین ابا مناسب کے دار عزی دسوا ویش کی اور دار محکم دا جدا جدا تیر شعر دی بریبا نے اطلاقوں کو دا عشاء جدا اور دا مغرب جدا نگو رہا حدیث دو قسم شل کہ بعضوں کی اطلاق دا آتمان ہے بعضوں کے اطلاق دا عشاء ہے دلیل شد جواز اگر جو غور لفظ احشاش حدیث مرفوع اس مسند دار ہے عبداللہ بن عمر رضی اللہ عنہما اگوی من تموزو کا رسول اللہ اسم یوشپ صلاة العشاء نماز خطن منزلاتو کن دو تو احشاء ہوئے گا لیکن وہی اللتی یدعو الناس العتمہ تعریف سے پردہ ہوئی دا عشاء دے دا وہی دا صلاۃ العشاء سے خلق مسما کی پاتما دلیل چ سرد عشاء نا دا وقت بصابو کی لفظ آتما ہوں مشہور ہو نہ مانا شیو تین ہوگا نا پری خینا ہو دا حدیث محکم ترشیر باب العلم کی کہ سمن صرف فاق بلا لینا نبی سے ما سلطان منزکر منگ تراؤ کر دے مخامخ کے ناس عرب دے بادشاہ نے چاہیے ما سلطان مانز ما خام مانز ماسپخین مانز فرض و پسی و امام نرا گرزی و استادہ نرا گرزی زمجا و را گرزی وہی وہ نرا گرزی دا حدیث دے تقریباً روس برادری دا لس کر تراوڑ اقبل کتاب کی چقبل علینا بوجہ نبی صلی اللہ علیہ وسلم ہر مانزہ پسی قوم ترا گرزی دل ہے مخامخ ناستے نمازی ماس خطن مانزہ پسی مرا گرزی دل ہے کہ بعض مولیان رائے تخصیص کرے پس سارو پا مازیگر پورے دے تخصیص لے اس دلیل نشتا نفقال نمونتے پاکی بیانو کو داوا خبر در کم تاست دلیش پی پبارکی تی یقیناً سر دسلو کالو منہا دریش پہ نے حساب کے سر اجل تاخیر تھا حدیث مکی کتاب علم کی ان تاخیر کرے چہ دریش پہ نے سل کال حساب کے نو آخری وقت چراضی نو باقی و پاتنی دہا غشان چنن پدے شاد ازم کشو کباد دی اگر کہ خضیر علیہ السلامی پکی تقریباً حدر اشارہ ہوگا کہ بالفرد عام پکی نام مڑکی اور دے تو دغ سدید قرن پر اس سل کا لبان با ختم شی نبی صلی اللہ علیہ وسلم نے شروع شی صحابہ اور بے ادا کے بعد تابعین پیدا شل نہ یو قرن لیکن داغ وقت خلق سے رہ ٹول مڑ شل بہن پیدا شل